بسم اللہ الرحمن الرحیم تو نمک سے خزور د مروت ٹی وی او حاجی ثمر گل صاحب مشکوری ہوں چمستے ٹیم رکو او د میز سے خبریں اے دی پواسطہ بند میز خپل لکی عوام تا رسول غوڑی پیغے سے فسٹ آف آل دا خبر دو چنن میز چدکی مہم چرکڑ دا دا دے پروینس صوبائی حکومت او دے ضلعی حکومت پخدات بندے دے ڈی سی پہ اسپیشل انسٹرکشن بند میز داغا 15 ورځې دا مهم شریک پاشه درې خبرې سره فرستی پاشه پہلا دا انکروچمنٹ دخشی طویعی تجاوزات چلے کچا مطلب دا دی سرکار پمزکا بندے کنسٹرکشن کرا دا کور یہ جوڑ دا دی کون یہ جوڑ دا لیے آسی مطلب دا زینی ولا دا ایغا تمیز دا پیل دا چی آغا آز خود دا انکروچمنٹ تجاوزات ختم کی زکا چی تجاوزات سرا عام پبلک تا تکلیفی ہو چی عام پبلک تا تکلیفی بے میز مطلب دا دی ایخ سی باؤنڈی چا مطلب دا کدہ اخپل نہ درے کئی بے میز ویت فورس چکی مدو کنا درے کوی دے ڈسٹک انتظامیہ پتا ان سرا ایغے سرا سرا میز دے صفوی سپیشل کمپین شروع کو چا میز نن دا چوکنا شرک دا غنا شنباغ چوکنا دا وے 15 دن جاری وی پدا سے چی سیاس راس کا سیٹی سے دے میز پا خدو دے سے چی را گندی نا پروتو دی میز پا نوٹس سے نوی میز دے خپلے صحافیوں نے بھائی دیگے پوہ ستے سارا آدھا مشتہ پوائنٹ آوٹ کوی آوے میز چی گوی میز پل پو نوٹس سے دی پابند میز لگیا سل آگا ڈیرینا چی آگا کولینا لیا دی میاستے نا پروتو دی آوے میز تردیوی چی میز یہ پا پیلا پریارٹی سے آگا شاہی ندرے کی اگے سارا سارا میز دی پبلک ندا اپیل دا چی دی مطلب دا دا لکی شار دی دا چی دا صفا ستراوی دی تا محول صفا وی او میز دی سارا دا تا ہوں چی دی میز آپ نوٹس سے رو والی میز آسائی چی کے مدو ان ٹائم مطلب دا درے کئی دمی سٹاف ہے دا 15 دن سے چھوٹی ہوا نہ کئی او دیکھ پر ٹیم نہ زیو تا ڈیوٹی ہوئے کئی مطلب دا چکیم گندی نہ دی چمیز آگا پا مکرر ٹیم سے خپل زیتا ہو رسا بھی او دا وامی نہ دا اپیل دا چی دی دا زی پسین گندی نہ نبت رہی گندہ نو جوڑے چکیم دمیز مکرر ڈامپنگ سائل دی یا مطلب دمیز کنٹینر دی اے زیتا دی دیا گند رسا بھی چی دی ٹی ایم اے خلے کارتا پیغے سے سہولات بھی واقع مکرر پوائنٹ نمیز گند پاس میں سر ہونائی چی اگر سرا سرا میز دیٹی سے پیدا دے بندے چون کے مقصد پچار ہوا ہو اس نے دیشوی زہیس رو انہوں موچا دے دفتہ کے لیے چھو جو خستو میز لکی سیٹی سے پلانٹیشن مہم سے رکھائی پاسے میز آگا بیٹی چکیم گرمی سرا مطلب دا سوٹیبل دی کے جی آم اس تبونہ پدا بندے سے رکھے لی وہ کا اکیم دا سی بیٹی بھی چاہنے کے دلاوے انشاءاللہ نیکسٹ میز پر ساون پر موسم سے دا مہم سے رکھائی لیکن میز دے ٹول دے دے لکی دے چونکہ لکی دے رزت من خلق تا بشعور خلق تا ایجوکیٹڈ خلق تا دے گنا میز دا تاون اپیل کئی چھ میز سرا دا بدق مہم سے شریک سی وہ چھ لکی سار صفاوی وطن صفاوی کسلاوی دا وے دیا کسلی بھی میز با پکسلی بھی مہربانی تھینک شکریہ